تسی تے میں آج دین دا کی کر رہے ہیں. پاکستان چو ممتاز قادری روزے دی حالت پھٹے لگیا, قوم دو رائے دا شکار ہو گئی. جے ممتاز قانون ہاتھ چ لیا تے علم الدین بھی لیا. اے لیٹیا بابا نال, اے علم الدین بھی قانون ہاتھ چ انگریزاں دا لیا. انگریزاں دے سلطنت تے سورج بھی نہیں سی غروب ہوندا, اے تے بیچارے انہاں دے غلام ہن. لیکن علم الدین دا مقدمہ لڑن قائد اعظم آئے تے بلایا اقبال نے, تے قائد اعظم فلیٹی ہوٹل اج بھی وہ کمرہ محفوظ ہے جہدے قائد اعظم آ کے ٹھہرے 14 جون 1929. سویرے قائد اعظم اگے تے اقبال فائل چکی ہوئی پیچھے. ادھا پاکستان اس دن بن گیا سی. لوگاں کہتے لبرل. جب قائد اعظم جا کے ہائی کورٹ پیش ہوئے تے جج سی کافر, انہیں آئیں بائیں شائیں کی تھی. قائد اعظم سدھے ہو گیا, فرماؤ ججا تانوں پتہ ہی کوئی نہیں حضور دی امت نو حضور نال پیار کتنا ہے, گلا کرنا تو آج وہ ساری تاریخ اسی مسخ کر دئیے کیونکہ یہود و نصارہ ساڈے تے نہیں راضی. غازی علم الدین دی ماں آخری واری ملن گئی نا میاں والی جیل تے رو پئی. انہیں کہا سی رو کے جڑا ملے گا میں ملنا کوئی نہیں. غازی علم الدین اپنی ماں نو بڑی وڈی گل, انہیں کہا ماں تو جھلی ہے, بہت سارے ماما دے پتر جمدے مر گئے انہیں, کوئی تپ چڑھے مر گئے انہیں, کوئی سپ لڑے مر گئے انہیں. تو کتنی خوش نصیب ہے کہ تیرا پتر حضور دی عزت تے جان دے کے جا رہا. توجہ جی میں گل مکان لگا. علم الدین نو جدو قبر وچ رکھیا نا علامہ اقبال, کلندر لاہوری, سید حبیب شاہ اور پیر سید دیدار علی شاہ صاحب, انہاں وڈے وڈے لوگاں جدو قبر وچ رکھیا نا, علامہ اقبال کیا تسی باہر نکلو میں علم الدین نال ایک گل کرنی. علم الدین دے کفن دے بند کھولے تے این جھک گیا اقبال. انہیں کہا علم الدین اور میں تیری وصیت پوری کیتی, انگریزاں تینوں لاوارساں دے قبرستان دفن کیتا میاں والی, تے میں شخصی ضمانت انگریز گورنر لاہور نو دیتی کہ لاہور وچ ہندو مسلم فساد ہویا تو تسی مینوں او دے بدلے مار دینا, لیکن عاشق رسول دی وصیت ہے او دا جنازہ لاہور آن دے. کہنے لگا میں تیری وصیت پوری کیتی, میں تیرا جنازہ لاہور لے آیا, تے ہن میری بھی ایک وصیت ہے جدوں حضور تشریف لے آن تے میرا سلام ضرور دینا. بس اتنی بات ہے. پھر پتہ ہے نا چھاڑ مار کے اقبال باہر نکلیا. اقبال وہ راز دسیا نہیں سی, اصل ہویا کہ اقبال نے علم الدین نے اقبال نو کیا نکل تے صحیح نہ حضور آن بھی تے صحیح نہ, تو کی کرنا. وہ چھاڑ مار کے جدو باہر آیا تو پھر پیر سید جماعت علی شاہ صاحب دا ہاتھ نپ کے کہنے لگا او شاہ جی اسی تے گلہ ہی کرتے رہ گئے, ترخان دا منڈا بازی لے گیا. یہی بازی سی کی محمد سے, بس حضور دا دین لیاؤ تاکہ قیامت والے دن کوئی شرمندگی نہ بنے کہ رسول اللہ نو تا پتھر پون تے تسی ایک پرچی بھی حضور دے دین نو نہ دے سکتے.